اللهم صل على محمد وآل محمد. بسم اللہ الرحمن الرحیم. حضرت امام موسیٰ کاظم علیہ السلام. اللہم صل علی محمد وآل محمد. مولانا فرمانے علی شان کہ ترائے گلاں وچ ترائے افعال ترائے فعلاں وچ کسی شخص نوں کسی حالت چھوٹ نہیں، کسی حالت معافی نہیں، کسی حالت درگزر نہیں. اول سرکار فرمائیں والدین دے نال نیکی کرو، چاہے والدین برے ہیں، چاہے اچھے ہیں، چاہے نیک ہیں، چاہے بدکار ہیں، تساں انہاں دے نال ہر حال وچ نیکی کرو. کسے امر دی کوئی چھوٹ نہیں، کوئی عذر نہ اسی، ہر حال وچ انہاں دے نال نیکی کرو. دوسرا معنی فرمائیں دے وفائے عہد اپنا پورا کرو، چاہے جس نال عہد کیتا ہی نہیں او نیک ہے، او بدکار ہے، او مسلمان ہے، او غیر مسلم ہے، تساں ہر حال وچ اس دے نال کیتا ہویا وعدہ پورا کرو، کسی حالت وچ اس کی چھوٹ نہ ہو سی. تیسرا سرکار فرمائے امانت دار دی امانت واپس کرو. بے شک جس کی تسا امانت رکھی ہے او اچھا ہے یا او برا ہے، چاہے او نیک ہے چاہے او بدکار ہے، تسا اس دی امانت خیر و عافیت نال اس تک واپس پہنچاؤ، نہیں تا روز معاشر اس کا جواب دینا پوسی. کسے امر دی وچ کوئی گنجائش نہیں، کوئی چھوٹ نہیں. خداوند متعال صدقہ چاہتا معصومین اسا سارے فرامین اہل بیت تے عمل کرنے دی توفیق فرماوے. اللہم صلی علی محمد وآل محمد. حیدر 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 یا امام